اچھا یا مرحبا مرحبا زندہ مرحبا مرحبا بزرگاں واسطے ایک باری بول چھوڑو سبحان اللہ. میں اگلی گل کرا ہور ذوق دوبار لائے ہوئے بزرگو تہاڈی محبت یقیناً گل میرا دل جیت تے ہن میرا دل کردا او سناواں تانوں تاکہ تانوں آئندہ سال تائیں یاد رہے. میرے آقا مدنی ماہی دا نام کنا سونے جنہیں ایک واری چم کے اکھی تے لایا اودیاں اکھاں کدی خراب نہیں ہوندیاں. مسلمان بھائیو مقاصد السالکین کتاب دا نام ہے او دی اندر بات موجود ہے جڑی بات ہن کرن لگا میرے آقا امام الانبیاء پیار کرن والےو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ دا لاڈلا نبی کلیم اللہ رب نال کلام کرن والا میرے آقا نال پیار کرن والےو. آپ دے زمانے دے اندر ایک بندہ گزرے جنہیں 100 سال یا 200 سال گناہ کیتے کنے سال یا اللہ جڑا بولے او دے سارے زندگی دے گناہ معاف کر مرن تو پہلے پہلے توبہ نصیب ہو جائے. توجہ مسلمان بھائیو 100 یا 200 سال گناہ کیتے نے آخر ویلا آ گیا موت دا. کیڑا ویلا آ گیا یا اللہ جڑا بولے انہوں مردی باقی کلمہ نصیب ہو جائے مدینے والے دی زیارت نصیب ہو جائے. مسلمان بھائیو بڑی مہربانی توجہ کرے آجے 100 یا 200 سال گناہ کیتے نے آخر ویلا مرن دیا آ گیا. بستی والے نے کیا ہے بڑا پاپی تے بڑا مجرم ہے انج کرو اینو جناب چکو تے اروڑی دے سٹو دا کوئی جنازہ کفن نہیں ایڈا گناہگار اینا وڈا گناہگار ہے. بستی والے نے بستی جو باہر سٹے آئے. مسلمان بھائیو اللہ نے حکم کیتا ہے اپنے نبی موسیٰ کلیم اللہ نو فرمایا میرے پیارے نبی ساڈا ایک یار دنیا تو گیا ہے. بستی والے نے روڑی دے سڑیاں نو چک کے لیا او دا کفن دا انتظام کر او دے جناب غسل دا انتظام کر انہوں دفناؤ اعزاز دے نال. اللہ دے نبی نے رب دا جدوں حکم ویکھے آئے کی کیتا جا کے انہوں اٹھایا دفنایا ہے دفنا کے عرض کی تھی مولا اے تے بڑا گناہگار بڑا پاپی تے مجرم بستی والے نے باہر سٹے آئے تیرا یار کدوں دا بڑے تیرا یار کدوں دا بڑیا. میرے رب العالمین نے فرمایا ہے اے پیارے موسیٰ ایک دن اس تورات کھولی حضور تورات کھولی ہے وچ لکھیا سی نام محمد کی لکھیا سی نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. انہیں کی کیتا ہے اے دل میں پیار آیا انہیں میرے نام سونے دا محمد دا نام چمیا ہے اس لیے میں نو اپنا پیارا بڑھا لیا. انہیں ایک واری نام چمیا تے میں نو اپنا بنا لیا ہے. پھر سوچتے صحیح دیہڑی 5 واری اذان ہوندی ہے اذان میں ساڈے نبی دا نام 10 واری ہوندا ہے اسی 10 واری چمنے آ ساڈے تے کنا کرم ہوئے گا. ایڈا سونا نام ہے نبی دا اے نام دا ایڈا حسن ہے. میرے آقا نال پیار کرنے والےو محمد و نام الذی یحمد حمدا بعد حمد اے او